تیره و گروسو شه دیگه اقوال دو قسم دی یو خدا دی چیده حدیث امدامانه جو باده بن سامد دویلی دی احد النقبا ولد الاقبا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیتا کلچی و جماعت صحابو فردغ عقبا کی وقبل روایت لیلت العقبا کی دولس قسان نداب عادشی دے پر لیلت العقبا کی قدی قول دبارم بازی تائیدات شا لیکن درست صریح نہیں آرے جنہ دا خو صرف لیلت العقبا ہے دل باروی چاہ دن نقبا غیسر متعلق لیں بے نقیبو دیو نقباو نا پلیلت العقبا کی او پلیلت العقبا کی چکم بیعت شیر آغای پدے حدیث کنے ذکر کرے ادا رسو چی قال و حولہو دا بیعت قبیاب و مدینہ کی شیر کل چی نزول شد سورت ممتحنہ نفت دا حدیبین رسو دا صلح حدیبین رسو سورت ممتحنہ کی دایت پوارد نساؤ کے نازل شو نبی صلی اللہ علیہ وسلم صحابہ را جمع کھل آغین امداب آتواغ صدا پا نساؤ پر خاص نہ دے بلکہ دا رجال تم شامل لے ادا غور قول دے جو قرآن سرم دا مطابق دے قرآن کی سرید بدے صدا بیعت النساء راغل سورت ممتحنہ کی دیوانا مسئلہ رسول کفارے بنا کیے ہاں سنگوائی صحیح قول دار ہے کہ بس لیلت العقبہ کی بیعت بل شوید دائے ذکر دلتنشتا اور دائے مضمون آرے چی نبی صلی اللہ علیہ وسلم سردی بیعتوں کو کوئی ایمان بانے چی منگو بتا ایمان روڑو اور تزمون طرف تے حجرتوں کا اور مرگر جال تراشی منگو بدائی حفاظت کو ہر قسم نصرت بکو جسو مزمگ استطاعتی ادیو جن دیتا انسوار ویلی کی منگوے دا مخ کے حب الانسوار سرم تعلق بدیو چی دی بیعت کرو اصل کی دا نصرت ادا روسو بیعت خو عام نے دیکھ بلا وجدار جتا عصابتن نے عصابت دیر کسانی دا عصبتن ندیر ادی دے کی نقبا خو صرف دولس کسان دولسو دا پار لفظ دا عصبتن پکارو عصابت دیر کسانی جماعت تر سلویخ تو پورے بلکہ کل ازیاد ہو اب آخی دار چی دقا عصابہ نبی سرم پدی بیعت سر خاص کردی دا نا خاص کردی نا بلکہ دیتا صرف واقعت الحال ہوئی چی ار کرا غایت دا سور ممتحن را گئے زنانوں سر بیعت شو پتاو کی چکم بعض صحابہ اگا حاضرو با مسجد کے ناغی اور ڈلہ اور اصحاب ناغی پہ ذکر ویچی تاثر اثر بیعت ہوگی ظاہر رائی جائی بھولے خاص نہیں بلکہ دین رسو کا سوک صحابی راغل ہے اور اسلام کے داخل دن نبی صلی اللہ علیہ وسلم اثر بیعت کا باقی دا بیعت بایعونی دا او قسم دے دا اقسام دا بیعت نا کہ خاص کر دے نبی صلی اللہ علیہ وسلم نا یہ بیعت خدا ثابت تے بیعت النساء پا قرآن کی اور بیعت الرجال پا دے حدیث کے پسی شبانے پا دے امور بانے کہ دیتا امور ستا ہوئی اشپک امور شرک بنے کوئے غلا بنے کوئے زنا بنے کوئے قتل اولاد بنی بہتان بنی احسان بنی بل بیعت دا نبی صلی اللہ علیہ وسلم نا کم چی ثابت دے نا برائش پری کتاب الایمان پاخر کی حدیث دا جریر ابن عبداللہ بجلی اغوالی بیعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اقام الصلاة و ایتاء الزکاة والنصح لکل مسلم
جریر رضیلان سره نبی سلم بیاد سکڑے پا اعمال اکڑے او پا نسحہ لکل مسلم اکڑے نکل نبی سلم صحابہ سره بدغ اعمال هم بیاد کر ادغ اعمال اغا معروفات دی لکھ دے حدیث کی لاتا سو فی معروف کرا لے درم بیاد دا نبی صلی اللہ علیہ وسلم نا قرآن کیم ثابت دے سور فتح کی و حدیث کو ڈیر شتا کہ نبی صلی اللہ علیہ وسلم دا صحابہ کرام نا بیاد اغس و بجہاد خاص کر بحدیبیہ کیم کہ سور فتح کہتے اشارہ ان الذین یبایعونک ید اللہ فقیدی یبایعونک تحت شجرہ درنگام اوقات کم نبی صلی اللہ علیہ وسلم جہاد بانے اور صحابوی بلکہ پموت بانے زمین ویات اغسرے ایجاد وکے قوائے تردی چمڑ وش مدادرے من نبی صلی اللہ علیہ وسلم ثابت دے پہ نصوص سری اوسرا سلورم و بازی امور و اخلاق پائبم نبی صلی اللہ علیہ وسلم نبیات ثابت تے حدیث ابو ذر رضی اللہ عنہ کی راضی پانور سنن راوڑے کہ ما سر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیعتو کو پدے چیز ایچ چانا بس شے نواڑے تردے پوری چیز دنا یا سود مانے لگے شابک سڑے بسر لے وانسوری شابک تے خط اپرو دی داوم د چانه نه غواړي دوی زه په خپلو کوڅو مسالم را واغسته بیا وسور شو داسې ښایسته اخلاق دې ته استغنا وي په دې باندې م نبی سلم بیا ته اغستر بعدې مرګرونه ابل قسم بیا خو عام اسلام څوک چې مسلمان شی دی نو په حالت اسلام کې هم دای نه بیا ته اغست صحابی راہ علیہ جماعت سر بیعت کا پہ اسلام بس نبی صلی اللہ علیہ وسلم سر کرے دارنگ ہجرت بانے میں بیعت ثابت ہو دا خود نبی صلی اللہ علیہ وسلم نے ثابت کی اس پس دا نبی صلی اللہ علیہ وسلم نا آیا کم قسم بیعت ثابت تھے دا صحابہ کرام نا نداغی بیعت صرف پہ امارت بانے ثابت تھے شکل ابو بکر زلان و امیر کے دو امیر المومنین عمر زلان و سراول بیعت کو اللہ سور کو بیٹھو مرضی راضی نے نات دو بیعت کو نورم بیاؤ کو دے تو بیعت پہ امارت بانے امیر منتخب کول دا بیعت لیل امارت صرف بیعت سی جاری دے صحابہ زمانے نرسوم امیر المومنین سر بیعت وہاں سے امیر بچ مقرر کرو لگ جہاد وغیرہ پارا داغ سر زان لبیات نو بیعت دا عمارت ہو دا امیر المومنین سرا بھائی کے لان دے بیعتوں نے جہاد وغیرہ ٹولا سے داخل چھول مام بخاری ہو شرا اغم د الملیم پمانا دا پنامہ دا اغا ابن رجب لکھے اوڑا المفہم کم قرآن کی ذکر دی بعض کسان سر چل رہا تشرکو باللہ شیا بل زمگنی قعادہ لکھری ابن رجب تو عثمان زلانو نے نقل کرے لیکن ددین علاوہ صحابہ کرام نہ تابعین نہ سلف نہ دا بیعتوں نے جکم اس موجود بھی پیر موری دے پائے کی بیعتی پری تو بعض پیر سے جو معاہدی نہ بیعت والی پری چلا تو شرکو اندر کو اکثر دائی جب دا پیر موری دے دوں اسکار وکے دوں منجون وکے دوں تلاوت بکے را بکے را بکے
بیا اور پسی رو رو زیادتی جی مراقبی وکے ندا بیعتونا دی چاپ صلف صالحین نصابونا نی ثابت نر تابیون نصابت تی اسوک جی دی شجرو دا پارا سلسلو دا پارا سی بنیادونا ذکر کیا تو درو ہوئی پدی زبان استدلال کو دا خو بعید دی چوگر نبی سم بیا تغست رے صابو والے ناغست بیا رو ستابین والے ناغست ادا نکتر بر فقہ کی فقہ حنفی کی کتاب دے خلاصہ دا خلاص الفتاوہ ناغت دی طرف تخیال تلے دا حنفی نمانی برے مسالہ کنین اور کلک حنفی دے پھر سخت اغوی جی بشریت کے اتخاذ دا استاذ تر اجزان لے استاذوں نہیں سے دین نپارا لیکن اتخاذ دا مرشد نشتا چیزا زمان پیر دے ما تب ہدایت کے دا شران نہیں ثابت دا بیعتون اے پیران میران تو زان نے جو اکڑی دی کہ معاہدین مجانے کے بغیر معاہدین کے ہی بلی پیرے تجلر شیزان قشبندی دا چشتی فلان فلان آگا ٹول دا بیعتون کی مریدان ہو سکتا اوز پا کہ بازیں بیعتیان زان ندار آجوست دے جماعت امیر بھئی تو جماعت بے جو گڑی ناغم دا خپل مرگر نا بیعت اخلی چی دا امیر سرم گا بیعت کرے دا بے کراچے کے او خاص جماعت تے حدیث کے غروائے حدیث ہوتا ہے کتابوں نے ہم لکھ رہی وار وار اور پنجپیرانوں کے امداشتا پنجپیر کی جمع شو دا جماعت پنجاب والا ماتے اور ویل چاہ امیر سر بیا تو کہنے وہ مرگری پکی بیا انکار ہوگا جمع دا نہ کرو لیٹوں کے جو اکری وزدی بیاد پہنے نئے نئے محدثات پکی رو بار سے اندوے بحث دویم پدی کرے کہ فعوقب فی الدنیا فہو کفارت له دا گناہوں کی جائے گناہ تر سیدل اکڑل اغلب دنیا کی دائی سزا میں لوشی دا دا پار کفارش با کفارت جی کفارہ ہوئی پٹون کی دا مراد دار جی گناہ معافش تکفیر سے یاد بھی معاف کو حاصل کی ظاہر حدیث دار جدا حدود دی سزا گانی کا قوت دے حدود شامل ہے داسی چیز دا کفارات دی دپار دا گناہ ہوں لیکن احناف و قول دار عبر بیام بن نوری سے دا فیض الباری کو عائشہ کے علی کے بلکہ آپ اقبال ادا فیض الباری ملا لکھ لیا اگر جماعت احناف کی امام و نفر قول کتا نہ معلومی ہو بس مشہور ادا سے جائید آئی کنی پائی کم دوار قسم اشتر ہے پھر دیر علماء پا کتاوی لی جاو حدود دا کفارات دی دا پار دا گناہ ہوں انور علی علم ہوئی اصا احناف ہوئی ندا صرف زواجر دی کفارات نہیں حدود شریعت کی دے پار مقرری سے خلق منشی جو سری بنے قائم شی دے پار جدے منشی اور بل نور خلق منش دے پار نہیں چیز گناہ پری بانے معاف کی دیکھ اصل کی محاکمہ دار چدرے مراتب دی جو دار چچا حد قائم شی اور سرد توبہ باسی دا خو کفارش و بل اتفاق تو بے بھی سکا دویمار چاہو نے حد قائم شی اگر چھ توبہ صریح نہیں لیکن آگا کار بیان نہ کئی اور کل چھن کی نزد گناہ ام کفارش ہو غردار چھ دام کفارش ہو گناہ ماب شو مدرم خواہد شباب نے حد قائم شی اور دغ کار دے بیا ہوں کئی اور بیام کئی نظاہر دار چیز پار کفارہ نشتہ گا دادری مراتب کی خضر غاڑی چاہ مطلق دا کفارے نے انکار کرے بعض احناف دے مناسب نہیں گڑی
څوک مطلقان وي چې بس هر عقوبت باندې حد چره دا کفاره د ګناه دا مطلقان نه ده پکار. او دې حدیث باندې استدلال دا اچاره چاہی ہوئی حدود کفارات دی نا احناف ددی یو جواب کی اگر یو بل حدیث حاکم وغیر راوڑ دے اور حدیث صحیح ثابت دے نبی صلی اللہ علیہ وسلم نے تپوسیو چلا حدود کفارات دیو کنا غوی لادری دن پوئے گم نا احناف بیاو برکس وی اگر ہوئی دا حدیث مخ کیو آ خبر کلا مک ماشے تاول کیوں چاہیے دا حدیث پہ لیلۃ العقبہ کیو اور بیا روس تو رسول اللہ وسلم توہر آگلے جنا قطعی فیصلہ مکو جدا کفار دی جنا پوئے گم چی کفار دی ہو کہنے گویا کلا منسوخ شو بلدی استدلال کی زدین چکم من اللذین حاربون اللہ و رسول اللہ احسان فی الارض فسادا الاخری بائک رسو الی الذین تابو من قبل ان تقدروا علیہم ناغین معلومی چی توبہ شرطا بغیر توبینا غفور رحیم نے دادغی طریقہ دا استدلال لکھوں گا مخینا وہ التنا دا قول سی نہیں ثابت چی دا حدیث رب لیلۃ العقبہ کرے دا کم نے ثابت شو چی دا حدیث مخ کے اوبر رسو بلکہ صحیح عدام عالمی چی لاول نبی صلی اللہ علیہ وسلم تد علم نہ پوئے گم بیا دا حدیث را رہے ناغ پر یہ منسوخ شدہ سی وایا گیا یہ کفارہ دا بار صورت پھر دا حدیث دائن رسو آخر شو باقی نہ قطع و طریق مبارک خواہ اصل کی آخو محاربین دی محاربین نہ مراد اصل کی مرتدین دی خود اور پبارک کی نازر شے آئی ہم مرتد شیو کرن مرتد دبار خبار سورت توبہ ضروری ہے کیا اب یار مسلم منسا من ذالک شین سم ستر اللہ ویل اللہ ان شافان لا پرون میں تویلی جی بری کی رد پہ مرجیان رد پہ متزلہ و بخار جٹو لو اور حدیث کے اصل مسلک دال سنت و جماعت ثابت پہ ادار چما سوا د شرک نہ کچا سے گناہ کو حد پیا قائم شی جانا اللہ خواہ گدر سی معاف کی اور خواہ گول سزا اور مضمون در حدیث ماتے بشان قرآن نے ان اللہ لا یغفر ان شرک بے و یغفر ما دون ذالک لمن یشاء اور ٹول خوارج مان امرت دے خاص کر دے وقت گڑیر خوارج پیدا شی پیدا کیلا تکفیریہ چور دئی گا بس سڑے بے گناہ کافر کئی اور پسی باب من الدین الفرار من الفتن برا مناسبت مکسر معلمی کہ مخ اصل کی فضیلت دانسوار ذکر شو مخ کی باب کے اس حدیث کی اس دے باب کی فضیلت دا مہاجر ذکر کی کچن کی رائے مبارک کی حدیث سری امام بخاری زنو معلوم نبل عنوان راوڑ چہر تو فرار من الفتن ہوئی ہجرت تم یو قسم فرار دے یا فرار شردا یو قسم ہجرت تے کہا بسڑی پورے ہجرت کر دے اقبال آبادین بالکل تیخ تکڑے بے پار جزما دین محفوظ بادشی نے دا ماند ہجرت تک ہجرت تم اغسڑے کی صبح عمل کی فتنت غالب ہوئی دی یری کی بزان چزت دین سے مقائم ہو لے ردبا نے زدے کلی نہ زدے ملک نہ تیخ تفرض دگا دا مناسبت یاد سات ہے یہ باب دا مناسبت باقی حدیث دے دادی سعید خدری رضلان حویلی چ رسول اللہ علیہ وسلم فرمائل یو شکو او شک یو شک دے دا فال مقارب ہوئی نزدے دا چدا سے زمانہ برائشی چیوی با غور مال دا مسلمان گڑی بزے
روان کړي وي هغه سرونو د غرونو تا او زینو د واقع کېدلو د بارانونو تا. دا قریب دا زمانه سمانه د نبی سلام پیشنگوئی کړي دا حدیث دی په طریقه د پیشنگوئی غور مال د مسلمان ذکر دا رسو کار چی یخیر رو بیدی نہیں منگوئی دا خود مسلمان سره متعلق دے کنا چیز دا دین سره دین اسلام دے یا غنم گڑی بیزی ذکر جی برد غرونو کی ہو سی دا بادین دا اجرتو کی برد با خود ایسا سوال مال نشی کو لے جانا کنا نخام خاص باب دا رزق دا پارا پکا دے توکل دیتے نا اسے رزق اسباب رہے نہ تو دکان نہیں چلی گی بل سے نہیں سیکھے رہے مزدوری میں نے کی پاس ہے کہ رزق تو پیدا کھول خود طریقہ دار چلا اس کم اجڑ گزر برا پکڑوں کی وہ سیکھے گا نہ گڑی بجے ساتھی پائے بولے گزارا کئی داغانہ میں سمجھا مارے گڑو تم شامل لے بیجو تم شامل لے یو قسم چې ځوان ہوتے ہوئی من ځوان اسنین دارنگی معز ورطا ہوئی نای دوار تو شامل لے لیکن لفظ شاد دوار تو شامل لے بڑی لفظ کی اشارہ دیتے چھ بڑی گڑو ویزو کی فیدہ دا لیکن غین نون میم دلالت پر فیدہ بانے کئی گا شاف الجبال سرون دا غرون تیروانی کڑی لیکن بعضی ان کی دخل کو شامل کیت نہیں اور بائی کی گیا گانی گیڑ بیزو دا پارا ڈیر ملائی کر عام فتنوں والا خط آل تک رسے دیم نشی اور دا سزیون جی بائی کی بارانوں نے ڈیر کی زکا عادتاً نامالوں نے جی بغرون مانے بارانوں نے ڈیر کی کر آل تک ادھر آن کڑی بس پل جن پہ تیرے دست دا پارا کڑی متقنے چھے تو یہ رداؤ سے گڑی بیزی ساتھی پغرونوں کے اجڑ گزرہ دیر خلق دی نانا داخو یہ فر رو بیدین من الفتن دا غور مال دا مسلمان دا گڑی بیزی ولی دی پدا سے حال یادا جملے مستانفے دا زکا چھے تیخ تکی دے پا دین خپل سر دا فتنونا دا بی اصل کی بی سببی ہے خدای بیا دو مانی او خدا دے کہ دو دیندار ہے دو وجہ نہ دے تختکی دو فتنوں نہ دینداری پددہ سے غالب آرہ پورا متقی کامل مسلمان دے چھ دے دو فتنے دو کفر دو شرک دو غلبے دو وجہ نہ وطن پر خودے شی خود دین خودے شی پر خودے گا دو دا دین اصل کی سبب شد پار دے فراغ یا اسر مضاف کی دا یا پھر وہ بھی دینی مانے بے سبب حفاظت دینی سیانت دینی دا دین دا بچاؤ دا پارا دے تیخ تکی دا فتنان فتنان مراسی زیون دا فتن چاہکت آبادہ دی خارون دی آبادہ دی پدے کی فتنے دیری دی ناداغے دے دا خپل دین حفاظت نہیں شکو لینو دے دا ملک ناڑو تختی وردا حدیث اصل کے بعد زینوں کے کامل لاغلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل غورا انسان خود مجاہد بے نفسی ہی و مالی ایجاد کی پمال و پنفسون سرا دغبار زمانہ کی بے فرمائلی چھ ہاں یا زمانہ بدو سرا سراشی آئے مقصد ہے چھ بھائی کی جہاد نکی چھ نکی نمیاد دین حفاظت بسنگ کہے یا پدغ طریقہ سے بس گڑو گیزے والا بل مل تلر شاہ جو تغار کی کہنا دیو جندانی ویلی کی چرا اس داخ کار ہے نہ اس خدا سے فتن نشت پتا غالب چت پائے کی مجاہدہ نشکول ہے فتنوں مقابلہ کی جہاد کول اور فتنوں زان بچ کول داخ کی کہنا اس فتنی دی دا شرک دے دا کفر دے دہیت دی یا نور فتن سری معاصی دی بازارون کی گناہوں نے تنگ ٹکور دے
ٹیلیویژن وغیرہ دد نظام ساتے شکور کے مس آتا کا یا بازار تمز اسی بھی ضرورت ہے کہنا یا آزو نے کہا سنت بنا عمل کو میں نے غبن کے گوتے اور کہ دا دور دا سرے پر ایک انسان دا فتن نظان ساتی شی ادائے مقابلہ کے مجاہدہ کولی شی پر دعوت جات قتالت سسرا اور ہر شداد شی یو شی کو دا خروس زمانہ دا کہ پائے کی دغم جاد ام نے کی پہ اس طریقہ نیچے اس طریقہ الٹا خپل خطرہ دا بیچ دا فتنہ کے غرضے گم نہ دا وقت کے بدوانے دا فرار فرض سے خپل دین دا حفاظت دا پارا اور سوالدار حدیث کی کم دے دا راغلی چی دا دا دین جز دے دا دا صرف دائری چی افر و بدینی دا خونے دیلی چی من الدین الفرار دا جزیت کم دے نا ثابت چی دا گورا پر قانون دا عربیت باندے چی افر و بدینی کیوں گے دا بے سببیہ دا دا دین و دا دین حفاظت سبب دے دا پار دا فرار لکسنگ چی جز سببی دا پار دا کل وجود دا جز سببی دا کل دا پار گا دا دے قانون پا بنا دا ثابت شو جدا فرار من الفتن دا دین جز دے یا بلا خبر ہے کہ وہ دین ویلے ایمانے نہیں رہے نامخ کی مویلی امام بخاری اصول استاری چاہوی دین اسلام ایمان دا ټول چیز دا مرادف دی چی شیر دین نہ جز نہ ایمان نہ جز شکا اور دلیل دار چی قرآن ویلی نہ دین ان دلائل اسلام دین ہو اسلام دے اسلام ہو ایمان دے یہ شیر دین نہ جز دے یا ایمان نہ جز نہ مطلب یا اوشو اور چونکہ دین ایمان سے کون ہے چیز حدیث کے لفظ دین نہ والے قدا حدیث سر امام بخاری دا تیرش حدیث مناقب کے مراوڑے علامات النبوت کے 300 کے تو پیشین گوئی دبا کے کہنا کتاب الرقاق کے مراوڑے سے یو وقت برائشی چزان لیکن اصل کے بارانی 900 کے کتاب الفتن کے خراوڑ یو زر 500 کے دارنگ جہاد کی راوڑے مینس کے پائے کیا والا نہیں جملہ رچکم مکی ویل چی غور سڑے مومنن یجاہد فی سبیل اللہ بنفسی و مالی دا بلے اور پسی ویل سو ممن پورا حدیث سرے دوار جملوں سر آپ بدرے سو یو نوی کے دارنگ دغا سی پورا حدیث سرے بیا 950 یو شپیتر کے منے کیا سر یو دے کہ حدیث پر کامل چی خدا اس بل باب دے اے باب کی امام بخاری قول دا نبی صلی اللہ علیہ وسلم اغت ترجمۃ الباب غزول یا حدیث رس و مسند راوڑ نا عالمکم باللہ ربط امت کی سردار ہے تو بڑے انسان دا فتن نہ فرار کی دا دین دا حفاظت دا پارا داول یاسی نہیں سکولے اوپر ایک اصل سبب سی علم باللہ خشیت من اللہ دد پزل کی پورا معرفت دا اللہ ہی آر کلی جی پزل کی معرفت دا اللہ دے پورا ایمان دے پزل کی نو ذکر دے فتنو بانے غسکی نائن و تختیب الخان یا بے باب کے مقصد دے امام بخاری اور امک کی بابونوں کے مقصد پاشا پاک شاہ نے رد و چاہیے جزیت دا اعمال نہ مانے تو ثابت کرے مکہ جی سم ثابت شدیر سے اعمال دی اب دین کی جز دے دی دیکھیے رد کی اصل پہ ابلا ڈلا ابتدا کیوں گے بھی چاہے تو کرامیہ ہوئی اگر ایمان صرف اقرار دے مع خلو القلب اگر گزر خالی پزر کی نہ معرفتی اللہ اور نہ بک انکاری انکار پکی نہیں ہو تو منافقت ہوئی پائی ہوئی شکل زلک کی بالکل اس نشتہ نہ تصدیق تھا
نه انکار سه او په جبه باندې اقرار شته نه بس دا ایمان پوره دی. مخکې ابتدا کې مونږ ویلي چې دغه ایمان ټیک د په احکام شریعو دپاره په دنیا کې پوره دی. یو سړي د زړه نه مونږ خبر نه یو، لیکن بجو باندې اقرار کی د تشهداتو او په هغه کې د کفر سنخه مونږ ته نه معلومي دي. احکام شریعه مونږ په باندې نافذ کوو، و باقی دار چیز دا سی ایمان شتر چی پائے دے نجات ہوئی اند اللہ خبر خوبا ایمان کیوا نا ایک مویلو چی آگئی کہ ما سوا دا کرامیوں نا در طول عالم مسلک دار چی نا تصدیق بالقلب شرط تے دا رکن دے اصلی دے باپ کے دے رد پی پا کرامیوں چی قول دا نبی صلی اللہ علیہ وسلم علا اعلمکم باللہ نا قول خود ترجمت الباب شو چی دا علم تکروسو بدے ہوئی چی علم باللہ اصل کی معرفت دے و تصدیق دے نو دینا بیا طریقہ گو رہا دے یزید و انقصو بیا معلومی چی عالم و صیغت اس میں تفصیل لگا و دے باب دے علم و دے تصدیق و دے معرفت کی رسول اللہ علیہ وسلم دے طولن زیاد تے انور امت ور پسی دا سی تدریجن کلی مشکک شکنن بازی یزید و انقصو تینا معلوم شو یا اور پسی دا یچان المعرف و تفعل القلب دے پتر جمت الباب کی کل کل سے اضافہ ہو کی اولی اخو پائے کی دے حدیث تشریط میں اشارہ ہی چیز حدیث کی اگر کہ نبی صلی اللہ علیہ وسلم ویلی انا عالمکم باللہ و بعض خلق علم خود ظاہری پوئے تو ہی کنا کہ ملاشیو کتابوں نے ویلی و پٹکے والی و پخلے کی خچالہ کی امام بخاری ہوئی نا دغ علم دلتا نے مراد علم دلتا معرفت باللہ مراد دے عالم باللہ مانے معرفت باللہ ارکل چھ معرفت مراد شنو معرفت بیا پخلے نرازی معرفت اندامون بان نہیں بلکہ بزرگ کی کا ذکر چند المعرفت فعل القلب معرفت اور تصدیق عمل قلبی ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم بڑے ٹول کی اچت پہ انور خلق دان اخت ترین معلوم اسی ایمان کی زیادہ کم راضی بسیط مسیط بدل تبانے نہ کہیں کہ کہا بسیط تھے بسیط نے دیکھے تجزیشتہ دیر بارہ ہوئی اور دلیل پیش کی اس قرآن کہ قول اللہ تعالیٰ ولیکن یؤاخذکم بما کسبت قلوبکم لیکن اللہ تعالیٰ استاسو مؤاخذہ کی فاغسیز بانی چھ استاسو زلونو کڑی نگور کسب خوب ظاہر کی دیدو یہ سڑے باندامون اوکار دی اچار کل قلب تا نسبت تے پا قلب کی کم کسبی آگے تا معرفت ہوئی کر پہ اختیار سر سڑے یو کار کی پزر کی ارادہ کڑی عزم کڑی لیکن مخی دیتے نیت ویلو دیوان کا سبت غلوب کم کردین امام بخاری سنگ استدلال گئی سوال خبری باندار ہے دا آیت چی تصول لے دا خود قسمون ببارک ہے چی قسم غموز کی قسم مناقضہ کی معاخذشتا لغو کی نشتا اگر تا ایمان ہوئی و ایمان بخاری تا مسئلہ دا ایمان چلے پا ایمان کی سنگا آیت روڑی چی کم دا ایمان ببارک ہے دا یہ جواب داری چی دا ایمان بخاری دا کنا دا ثابتی چی آیتون کی نصوص کی اصل کی تعمیم دا عموم دلان ڈی سیزون داخلو لشے دا آیت اگر کا ظاہر کی دا قسمون پا بارکی لیکن پر جملہ کی تعمیم دے چی ایمان تا شامل لے دائن ہم در مسئلے استنباد کی دے تو یہ استنباد دا نصوصنا علی سبیل العموم استنباد میں نہ انکار نہیں کیا تھا مجتہدین کار دے علماء کار دے استنباد کی گا یہ آیت
اگرچہ نازل شیر خاص پہ اس چیز کی لیکن الفاظ عامین دو عموم دو وجن زائن و مسئلے سڑے رو بس کسبت قلوبکم کسب القلب کی ٹک داغ قسم داخل جس سڑے قصدن کی مناقض یا غموسی بل قلب سے شیر مانے لیکن مخت پیش ہوئی ایمان نیت پہ اور عزم دے اٹھول اعمال کسبیت قلب دی بل سے سر معرفت تے اور دایت دے پار دلیل نے راوڑی چی نبی صلی اللہ علیہ وسلم کو ملا نہ دادی دا پار چی معرفت فعل قلبی دے بولے اللہ فرمائی چپ فعل قلبی بان زما خزکم جو مواخذہ کی نے معلوم ہو معرفت کو فعل قلب دے نہ پری مواخذہ شو کا نہ دار جو مواخذہ پیدا نہ من دار و مدار اصل کی معرفت تے پہ ایمان ایمان سر تصدیق القلب حدیث روڑی تو محمد بن سلام سلام اور سلام دوار دی کے نقل دی اگر روایت کی دا عبدن آغد حشام نا حشام روایت کی رقبل پلار نا اور قاری سے تو حشام پلار سوکھ دے او انا اقول لک تو حشام پلار سوکھ دے بلی اور سیب ہوا ہے اور واہ او بار بار تیری گن تب سے یری کی مر سے رکھا تکڑ دے تو تیرشی نہ ایرشی نہ ایشام پلار دے اور واہ اور ابن زبیر دا ایشام دخل پلار نے روایت کی پلار سوکھ سے اور وش کا اور ابن زبیر نہ مجھول سڑے نے معلوم نے تب سے شاید مجھول لے روایت کی عائشہ رضی اللہ عنہا نے اگے عادت دا نبی صلی اللہ علیہ وسلم ذکر کرے اور دا عادت اصل کے ماخوذ دے اوگد حدیث نہ عادت خدا علیہ شکان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا امرهم امرهم من الاعمال بما يطيقون رسول اللہ صلی اللہ علیہ وسلم عادت کریمہ دا چکل و عمر کو مرگر ہوتا سامال و نامر بہکو دامال و نہ پارے سیدھی طاقت دری داغے دا ہمیش والی وضا حسک تو قرآن نم ثابت دی چلا یکلف اللہ نفساً الا وسعہا اللہ تکلیفات چیخی شرعاً تکالیف شریعہ دے انسانان دے وس مطابق دی فا آیت کو شامل دے اعمال دے سڑے او زرے کئی یو زل ستا بوس کشتا چی حجو کی بسو کا مکلف شی پائے ندیے کہ بحث پا نفس عمل کی نہ دے پا دوام العمل کی رے دوام العمل جو عمل سڑے کی نی چی بیا میشہ کی لاول دی زانو گوری چی رضی میشہ کولی شم کنا نزدک نبی صلی اللہ علیہ وسلم چی کلو عمر کو چاہتا پھر عمل کہ لو نور سلمانی اصل کی معنی عمل نفلی مراد دے دیتا ہمارے فرض خاص سے مار دے کہ عمل نفلی کے نبیا بیا میں شک ہے ندا سے عمل بانے ہوتا حکم کو چھپائے دی طاقت در لشی راول دی مختلف تپوسوں نے کرو جو بھائی کی مشہور روایت دے ہم دا عائشہ رضی اللہ عنہا دے دری کسان دے لرا دے وہی منتظر رسول اللہ علیہ وسلم حال بیان کا آگے وقت یا شپی کلا سیسا پوری ادئی ہو بیا نور منس گئی سیسا کی ادئی ہو سیسا کی بیداری بلدار سے روجہ کلا نفلی نہیں سی ہو کلا نہیں سی اور خزی جی نے نفذ و حقوق ادا کی پائے کہ یو مر گری ہوئی در والا خدائی سے ہمارا خیر دے نبی صاحب کو بخل شیر نہ یو پکی ہوئی جزب کو بس ٹو لشپ منس کو ہمیشہ پس دینا اگر بولے جزب ہمیشہ ہو جی نفلی سم اگر بولے بس زما نکانا چوٹیا گردادی
داسې کارونو معاهده وکړي چې دا کوم دا کوم دا کوم. احادیث کې رسول الله صلی الله علیه وسلم کو ترای عائشه رضی الله عنها ورته ویل د لړ نو بارې امر دی راځم کړل او د زورنې په ډېر غصې سره ورته ویل دا کارونه هو تاسو همیشه نشئ کولی دا چې همیشه ته بس ټوله شپه مونځ کوې ادا بل بامی شروع جی نیسی دا ہونی سی کے شاوت تم ہمیشہ کنٹرول ہونی سی کرے گا بلکہ زما طریقہ ادارہ پخلے ہوتے اویل شاہی سنتی مندغبان سنتی فلے سمن دغ سے واقعات راغل نہ عائشہ رضی اللہ عنہا دا غینا دا خبر مستمبت کرا یو قید جوڑ اکڑا چی نبی سنمبا امر پا عمل کو مانے پا عمل نفلی چی خلق و طاقت دا دوام پائے لرلے شا دوام نے مراد مانے اکثریت کولی شی زدکر نبی صلی اللہ علیہ وسلم موتا دا ٹھول دین پدے طریقہ ہو گورے کم نفل کارون ہے خولی جی پام منزون کی لئے کپا رجوع کی لئے پا نور امور کی دا ٹھولی دا سی خولی چی اور سڑے کئی نو ہمیشہ کولی شی تا صحابہ کرام تیچی ہوئے تا سندہ سکھوئے نقالو دیو انہا لسنا کہیاتک یا رسول اللہ من خستا پا صفت بانے نہیں ہوگا یا رسول اللہ حیات حالت تو ہی صفت دیو کی صد مانے صفت نگر حدیث کے اور پسیب خام خاضی دانے چم گستا پشان نہیں ہوگا بیا بریلان تدا جو کہ چھو گورا منگا بشر ہو تو بشر نہیں کرنا علی کہتے تو بشر سا مسئلہ اور پسی یہ وقت کی دا پس صفت کس تاشان نہیں ہو ان اللہ قد غفر لک ما تقدم من ذنبک ما تاخر یقین اللہ خدا تار سے بخلی سکم مخ کی تیر شیز تار سے زمن آکر رسول آگلی یہ کہا تب قرآن کی مراجی سور فتح اول کی لِيَغْفِرَكَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِنْ ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ ذنب دار چاہ دے شان مطابق ہی ہے لیکن علماء دے کی تحقیق کرے یو گورے یو لفظ معصیت دے بل خطا دا بل سیادہ دا خوب علا سبیل تدریج گناہون تے شامل دی اور ذنب لفظ دے دا سری پہ گناہ کے نا ذنب خو نفس دنوالی تو ہی بوجھتا ضرور دائنا محفوظ دے مدد سے دلیل بدے نہیں جی نبی صلی اللہ علیہ وسلم یا مکہ انبیاء و زم کرے مانے گناہوں نے کڑی سکاروں نے راسی کڑی چپائے دی خپکی مدد ہو جن آیت زم ہوئی اور یا بعد مفسرین ہوئی چرا حمل بتعلیق تعلیقا سمانا بالفرض کما تقدم ان زم بکما تاخرین اللہ تبخلے نار کلی چھتا بخلیشوی نو تو ذکر لگا عمل کوا خیر دیں لیکن مون کو بخلیشوی نہیں ہوگا نفیق ضبو حتی عرف الغضب فی وجہ کیونکہ عائشہ مکی کی لفظ ازا استعمال کا ازا استقبال دپارا زیتا نزل کا یق ضبو دیتے فیل مزارع ذکر کرا کنی دا یا واقع شیو دا پا ماضی بانے حمل دیمانے نبی صلی اللہ علیہ وسلم غصہ شو تردی چ غصی آثار معلوم شدہ آپ مخ مبارک دی غصہ بدی دی چی دے صحابہ کرام دا اجتہاد غلط کرے دی بے اجتہاد کی غلط چی دی ہوئی دا عبادت کموال و ڈیروال چرے دا گناہ مغفرت سر تعلق لری کہ وہ کس بخلیشی ناغد لگ عمل کئی کہنا لگ دے کئی اچھی کم نہیں بخلی شی گنہگار یا بڑے رامال کئی دا ملازمت ہی غلط شدا اشتہار غلط تھے ولی بل طرف تھا تکبل روایت کرانی نبی صلی اللہ علیہ وسلم یا فلا اکون عبدن شکورا دا گناہ دا گناہ سر تعلق نہیں لے ڈیر والے دا عمل و کم والے بلکہ انسان بخلی شی دے چې بخلی شي نه الله نعمت په ډېر زیات شو کنه چې ډېر زیات شو د نعمت په ډېره شکریا ادا کوي نو ډېره شکریا مانس ډېر بال تونه مکوي کنه نه ادمه مانه دا معاف کول د ګناهونو
داسل کی سبب دے دیر و امال دپارا سمان استاد ہوں اگر کہ زب بخل شیم پکارداری زر ڈیر امال کو بیام زدہ سچی کو من مطلب دا زما پر نسبت ڈیر دیتا اس کم ڈیر دیتا سو دے دل لگوائے غصے بدے ہوئی چیزی خبر اشتہادی کرو غلط اور سرد دیں چیز نبی صلی اللہ علیہ وسلم دا طریقینا اور تعلم حاصل شو بیا دی مدا سکو دا سکو دا تو غصہ غضب دا نبی صلی اللہ علیہ وسلم آیا اثار بموخ کے قاری دل خان عمرت لگ شروع آلے دا دلیل چی جی اوشی منکر سڑی دا خارے چی ناغ پداو کی غصہ کئی غصے اثار مخ کے قاری چی ثم یقول بیاب نبی صلی اللہ علیہ وسلم فرمائل مانے ویلیو اِنَّا اَتْخَاكُمْ وَعَعْلَمَكُمْ بِاللَّهِ اَنَا دا گو ریو نسطہ کی دا سرحا بلکی دا رے انا اتقاكم وعالمكم باللہ ادیو جن امام بخاری ترجمۃ الباب کی ویلی انا اعلمكم باللہ دو عبارت کو یہ حدیث کی نشتہ کہنا چاہیے انا اعلمكم باللہ وہ یو نسخہ کشتا کہنا کل چی دان سر آوالی چی انا اتقاكم وعالمكم باللہ دو ترجمۃ الباب سے مطابق شد گویا کہ امام بخاری اشارہ کی دے تو چدواڑا الفاظ دے نبی صلی اللہ علیہ وسلم ثابت دی یقیناً ڈیر تقوا والا بلے بات کی اخشار آ جی اخشار اور ڈیر علم والا باللہ سوکم آنا زین اور ذکر دم عبادت کو اور تقوا کی کمال دا قوت عملی تے اشارہ دا کمال دا قوت عملی اپائے کی دن مراتب دی کر اپ عالموکم دی کی اشارہ شو کمال دا قوت علمی تا اور بڑے کم سیغہ اس میں تبدیل راوڑا کا دلیل سے جی بڑے دوارو سیغوں کی اشارہ دیتا کہ پہلم باللہ چاہی تو ایمان ہوئی معرفت و تو دارنگ تقوا پدی ٹولوں کی زیادتی کا معراج اور نبی صلی اللہ علیہ وسلم ٹول نہ اچتتے باقی نبی رضا یزدی چدا داوزان لو کی تو جا خود بار علی گلی شیر چ خلق ددا طریقے او خی گیا اور دای خمون گا من کڑو چلا تو زکو انفسکم تسکیر خپل زان مکوے دا امت د پار دی ہاں حد چ انبیاری نئی د پردا اجازت سٹرے ہاں